الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. سبحان الله سبحان الله. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا شفيع المذنبين. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من غرب ومن عجم ثم الرضا
وعن عثمان ذی الکرم بندہ پروردگارم امت احمد نبی دوستدار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم فخر بنی آدم خلیفہ اعظم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم شاہ والا حشم عارف کیف و کم دافع رنج و غم شہر یار ارم شہنشاہ حرم تاج دار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بکس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد ماہ شعبان المعظم دا آج آخری جمعۃ المبارک ہے اور آج دے جمعۃ المبارک دے اندر ماہ رمضان المبارک دا استقبال کیتا جا رہا ہے. اس پاک مہینے دی عظمت و شان رفت و مقام اور آن والے مہینے دیاں رحمتاں برکتاں عظمتاں مقامات درجات اور فضیلتاں بیان کر کے سن سنا کے آج دے جمعۃ المبارک دے اندر ماہ رمضان شریف نو خوش آمدید کیا جا رہا ہے. ماہ رمضان المبارک دا بڑی محبت اور بڑے پیار دے نال استقبال کیتا جا رہا ہے. قرآن پاک دے اندر اللہ تعالی نے اس پاک مہینے دا نام لے کے تذکرہ فرمایا ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن کہ رمضان دا مہینہ او مہینہ ہے جدے وچ اللہ تعالی نے اپنی آخری کتاب قرآن مجید دا نزول فرمایا ہے. خود سرور کائنات فخر موجودات تاجدار انبیاء سید المرسلین مظہر ذات خدا نبیاں دے نبی رسولاں دے رسول پیغمبراں دے پیغمبر سارے نبیاں دے سردار تے اپنی امت دے غمخوار آقائے دو جہاں حضرت محمد مصطفیٰ
صلی اللہ علیہ وسلم نے ماہ رمضان المبارک دا استقبال کردیا ہویا بڑا عظیم الشان خطبہ ارشاد فرمایا. آپ نے آن والے مہینے ماہ رمضان شریف دا استقبال کرن دے واسطے بڑا شاندار اور بڑا محبت بھرا اور بڑا پیارا خطبہ ارشاد فرمایا. حدیث پاک کی جانتا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم جلوہ فروز نے حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں خطبنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. جناب حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے خطبہ ارشاد فرمایا. ماہ شعبان دے آخری دن ماہ شعبان ختم ہو رہا سی. آخری دن یعنی 29 شعبان نو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے صحابہ اکرام نو خطاب فرمایا, خطبہ ارشاد فرمایا, تقریر کیتی, بیان کیتا. جناب حضرت سلمان فارسی فرماندے نے خطبنا رسول اللہ, اللہ تعالی دے پیارے رسول نے سانو خطاب فرمایا. اج جامع مسجد قمر الاسلام دے اندر جمعۃ المبارک دا خطاب ہوندا ہوئے. سامعین حاضرین مسجد دیاں صفاں دے اندر بڑے ادب و احترام دے نال بیٹھے ہون تے نظراں دے سامنے ممبر مصطفیٰ ہوئے تے نالے مصلی رسول ہوئے تے جے نظر تھوڑی جی تاں کیتی جاوے سجے پاسے خانہ کعبہ نظر آ جاوے تے کھبے پاسے روزہ رسول نظر آ جاوے تے نالے کعبے والے دا ذکر کیتا جاوے تے نالے روزے والے دا ذکر کیتا جائے تے کنا مزہ تے کنا سرور آندا ہے, کنا کیف آندا ہے, کنی روحانی لذت آتی ہے کہ 2:30 کی بجائے 3 بھی بج جان تے پھر بھی لوگ دل کے کنا دے نال اللہ دا قرآن سنتے جاندے نے تے نبی دا فرمان سنتے جاندے نے. لیکن اج تو 1400 سال پہلے, بولو کنے بولو 1400 سال پہلے ایس زمین دے اوتے تے ایس آسمان دے تھلے کہ ساری زمین دے وچوں سارے شہراں دا سردار مدینہ المنورہ, او مدینہ شریف جس مدینے دیاں جس شہر دیاں ریساں ہی کوئی شہر نہیں کر سکتا. سارے شہراں دا سردار تے سارے شہراں دی زینت تے سارے شہراں دا تاج مدینہ المنورہ. مدینہ المنورہ دا شہر ہوئے, مسجد نبی دا ماحول ہوئے, صحابہ اکرام دے نال مسجد نبوی کھجا کھج بھری ہوئے, اور ساری کائنات دا مالک تے مختار عرشاں دا شہ سوار تے عرشاں دا راہی لا مکانہ دے اوتے جا کے اللہ رب العزت دے نال ملاقات کر
جدو مسجد نبوی دے سونے تے پیارے تے نوری ممبر کے اتنے جلوہ فروز ہویا ہوئے گا تے صحابہ اکرام دی کی کیفیت ہوئے گی؟ صحابہ اکرام دے سامنے والضحیٰ دا چہرہ ہوئے گا، واللیل دیاں زلفاں ہون گیاں جدا ہوئے، ہاں میم دے کنڈل ہون گے تے یاسین دے سیر دیاں لڑیاں ہون گیاں تے صحابہ اکرام اپنے کناں دے نال ابو بکر صدیق، عمر فاروق، عثمان غنی، مولا علی، امام حسن، امام حسین، ابو ہریرہ، صہیب رومی، سلمان فارسی، بلال حبشی، حضرت خبیب اور عبد الرحمان بن عوف، عبید اللہ بن جراح، حضرت عبداللہ بن زبیر، صحابہ کرام اپنے کنوں دے نال اللہ دا قرآن سنتے ہون گے، اپنے کنوں دے نال نبی دا فرمان سنتے ہون گے تے اپنی اکھاں دے نال والضحیٰ دا چہرہ ویکھدے ہون گے۔ اج اگر ماحول پیدا کیتا جائے تے پھر محسوس کی ہوندا وے؟ محسوس نہیں بلکہ یقین ہو جاتا وے کہ رخ پہ رحمت کا جھومر سجائے کملی والے کی محفل سجی ہے، مجھ کو محسوس یوں ہو رہا ہے ان کی محفل میں جلوہ گری ہے، مجھ کو محسوس یوں ہو رہا ہے ان کی محفل میں جلوہ گری ہے، مفلسو تمہیں اگر چاہتے ہو زیارتی در مصطفیٰ کی، دل کی جانب نگاہیں جھکا لو سامنے مصطفیٰ کی گلی ہے۔ چھوٹیاں دی آواز بہت ہی وڈیاں دی آواز گھٹ ہے، ذرا چھوٹیاں دی آواز تھوڑی ہوئے تے وڈیاں دی آواز بہت ہی ہویا کو سبحان اللہ۔ دل کی جانب نگاہیں جھکا لو سامنے مصطفیٰ کی گلی ہے۔ او ویلا کدی کسی نو خواب وچ نصیب ہو جاتا ہے، اس طرح دا مزہ تے اس طرح دا سرور تے اس طرح دا کیف بڑے بڑے بزرگاں نے دین تے اولیاء کاملین نو خواب دے وچ نصیب ہو جاتا ہے۔ صحابہ کرام دی محفل لگی ہوئی، خطاب فرمان والا کون ہے؟ خطاب فرمان والا وہ ہے جنہیں معراج دی رات مسجد اقصی دے اندر 1,00,000 تے کئی ہزار نبیاں رسولاں پیغمبراں نو خطاب فرمایا ہے۔ چپ کرو بچے، تو ہی نہ بولیا جائے۔ 1,00,000 تے کئی ہزار نبیاں رسولاں پیغمبراں نو خطاب فرمان والا او خطیب الانبیاء تے امام الانبیاء جدا خطبہ سنیا تے حضرت آدم علیہ السلام نے، جدا خطبہ سنیا تے حضرت نوح علیہ السلام نے، جدا خطبہ سنیا تے حضرت عیسی علیہ السلام نے، جدا خطبہ سنیا تے حضرت ابراہیم علیہ السلام نے، جدا خطبہ سنیا تے حضرت اسماعیل علیہ السلام نے، جدا خطبہ سنیا تے حضرت موسیٰ علیہ السلام نے، جدا خطبہ سنیا تے حضرت عیسیٰ علیہ السلام نے۔ 1,00,000 تے کئی ہزار نبی رسول پیغمبر مسجد اقصی دے اندر حضور نبی کریم علیہ السلام کا خطبہ پیش سننے نے تے او خطاب
جن نے معراج دی راتی مسجد اقصا دے وچ کیتا سی. او 1400 سال پہلے مسجد نبوی دے وچ رمضان شریف آن تو پہلے ایک دن پہلے او خطیب الانبیاء خطاب پیا فرماتا ہے. تے صرف حضور علیہ الصلوۃ والسلام نے انہاں دونوں مسجداں دے وچ خطاب ہی نہیں کیتا. اٹھا کے دیکھو روایات وچ آندا ہے حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام معراج دا سفر کرتے جب سدرۃ المنتہا دے پہنچے تے سدرۃ المنتہا دے درخت دے وچ ایک شاخ نکلتی سی. ارے آؤ ایتھے بیٹھو تم ادھر آ اپنا وکھرا گروپ نہ بنا کے بیٹھیا کرو. مسجد اقصا تو بعد جدو لا مقام وال جا رہے سن تے سدرۃ المنتہا دے درخت دے وچوں ایک شاخ نکلتی سی. وہ شاخ جیڑی ہزاراں نہیں بلکہ لکھاں میلاں دا سفر طے کیتا جاوے تے پھر ختم ہوندی ہے. اس شاخ دے اوتے دوجے پتیاں دے نالوں ایک بہت بڑا عظیم پتا سی. اس پتے دے اوتے 40,000 فرشتے زبور دی تلاوت کر رہے تھے. 40,000 فرشتے قرآن کی تلاوت کر رہے سن. 40,000 فرشتے انجیل دی تلاوت کر رہے سن. 40,000 فرشتے قرآن پاک دی تلاوت کر رہے سن. جبریل عرض کر دیں یا رسول اللہ اے میرا آخری سٹاپ ہے, میری پرواز دا آخری سٹاپ ہے, ایسے میں فرشتیاں کو خطاب کرنا وا تے نالے نماز پڑھانا وا تے آپ ذرا کو ایسے تشریف رکھو اے میرا نوری ممبر ہے تے اے میرا نوری مسلح ہے. اس مسلے دے اوتے کھلو کے میں فرشتیاں کو نماز پڑھانا وا تے نالے اس ممبر دے اوتے بیٹھ کے میں فرشتیاں کو خطاب کرنا وا تے ذرا جاندے جاندے مینوں بھی رنگ لا جاؤ. کلی مست ملنگا والی عرش بنا جا اج دی رات. آؤ میرے مسلے تے کھڑے ہو کے 2 رکعتاں پڑھا دو. اس میرے نوری ممبر دے اوتے بیٹھ کے چند کلمات ارشاد فرما جاؤ تو تاکہ تواڈے قدماں دے کولوں میرے نوری مسلے نوں بھی برکت مل جاوے تے میرے نوری ممبر نوں بھی برکت مل جاوے. حضور علیہ الصلوۃ والسلام نے تے لا مکان تے بھی سدرۃ المنتہا دے اوتے بھی خطاب فرمایا. او سدرۃ المنتہا دا خطیب تے نالے مسجد اقصا دا خطیب تے ساری کائنات دا خطیب, کیونکہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں اپنی اکھاں نال ساری دنیا نو این پیا ویکھدا وا جویں اپنے ہاتھ دے اوتے رائی دا دانا ویکھیا جاندا ہے. ساری مخلوقات دا خطیب, ساری کائنات دا خطیب, مکہ المکرمہ دا خطیب, مدینہ المنورہ دا خطیب, پہلے آسمان دے اوتے بیت العزت دا خطیب, 7ویں آسمان دے اوتے بیت المعمور دا خطیب, مسجد اقصا دا خطیب, سدرۃ المنتہا دا خطیب. نبی کریم علیہ الصلوۃ والسلام رمضان المبارک دا مہینہ آن تو ایک دن پہلے مسجد نبی دے ممبر پاک دے اوتے جلوہ فروز ہو کے آپ نے صحابہ کرام کو ارشاد فرمایا اے صحابہ کرام خطبنا رسول اللہ, خطبنا رسول اللہ. حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ فرماؤندے نے میں اپنے کنا دے نال سنیا حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام رمضان المبارک دا استقبال فرمان دے واسطے سانو خطاب فرماؤندے سن پئے یا
اے دنیا میں رہن والو، اے میرے غلامو، اے میرے فرما بردارو، میرے تابع دارو، میرا کلمہ پڑھنے والو، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھنے والو، اسی عرض کی یا رسول اللہ حکم ہوے لبیک یا رسول اللہ، یہ کس طرح ہو سکتا ہے آقا غلام کو بلاوے تے غلام حاضر نہ ہوئے؟ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جدو فرمایا اے میرے غلامو، اے میرے فرما بردارو، اے میرے امتیو، صحابہ عرض کرتے ہیں لبیک یا رسول اللہ، لبیک یا لبیک یا رسول اللہ، یا رسول اللہ اسی حاضر ہاں، اسی تواڈے قدماں دے وچ حاضر ہاں۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں جب سارے صحابہ کرام اپنے دل دے کنا دے نال نبی کریم علیہ الصلوۃ والسلام دا خطبہ سنتے رہے پے، پھر اکھاں وضوحا دے تیرے اوتے لگیاں ہوئیاں نے، کان نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ارشادات دی طرف لگے ہوئے نے، او کیسے کان نے، او کیسے کان نے، نبی کریم علیہ الصلوۃ والسلام دا خطبہ سنتے نے، او کڈے خوش نصیب کان نے، او کڈے خوش نصیب کان نے جنہ کنا دے وچ آواز مصطفیٰ پیندی ہوندی سی، وہ کڈے خوش نصیب کان نے جنہ کنا دے وچ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اذاناں دتیاں سن۔ حالانکہ حضور علیہ الصلوۃ والسلام نے ساری زندگی خانے کعبے دے وچ اذان نہیں پڑھی، ساری زندگی آپ نے مسجد نبوی دے وچ اذان نہیں پڑھی، ساری زندگی آپ نے مسجد قباء دے وچ اذان نہیں پڑھی، ساری زندگی آپ نے مسجد قبلتین دے وچ اذان نہیں پڑھی۔ آپ نے اگر اذان پڑھی ہے تو امام حسن دے کنا وچ پڑھی ہے، امام حسین دے کنا وچ پڑھی ہے۔ وہ جی اذان پڑھی ہے نا، وہ اذان پڑھنے والا بھی بے مثل و بے مثال، تے اذان بھی بے مثل و بے مثال، تے جس نواسے نے اے اذان سن کے اس اذان دے اوتے عمل کرتے ہوئے میدان کربلا دے وچ جی نماز پڑھی وہ نماز بھی بے مثل و بے مثال ہے، اس نماز ورگی کوئی نماز نہیں پڑھ سکتا۔ ساری زندگی اذان نہیں پڑھی، اگر پڑھیے امام حسن دے کنا دے وچ تو یا امام حسین دے، بولو بھی امام حسین دے کنا دے وچ۔ ایک بزرگ ہوئے نے جنہ کا نام ہے حضرت مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ، سلسلہ نقش بندیہ دے بہت بڑے بزرگ ہوئے، آپ کی والدہ محترمہ فرماندیاں نے کہ جس دن میرے بیٹے حضرت مجدد الفسانی الشیخ احمد سرہندی فاروقی رحمت اللہ تعالی علیہ پیدا ہوئے، اس رات نو عجیب و غریب 8 واقعات ہوئے سن، 8 واقعات۔ انہاں 8 واقعات دے وچوں ایک واقعہ آپ نے اپنی اکھاں نال ویکھیا۔ وہ کہڑا واقعہ اپنی اکھاں نال ویکھیا کہ جناب مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ دی والدہ محترمہ فرماندیاں نے جس رات میرے گھر دے وچ حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ پیدا ہوئے، میں خواب دے وچ ویکھیا نبی دے رسولاں دے رسول اللہ تعالی دے پیارے محبوب میرے گھر تشریف لے آئے نے تے میرے 9 مولود بچے دے کنا دے وچ حضور علیہ الصلوۃ والسلام اذان پہ پڑھدے ہیں۔ سبحان اللہ، کیسی خوش نصیبی ہے انہاں بزرگاں دی، کیسا مقام تے کیسا درجہ ہے انہاں لوکاں دا۔ وہ کڈے خوش بخت کن نے جنہ کنا نے آواز مصطفیٰ سنی، تاں تے پروردگار عالم نے فرمایا یا اللہ
اللہ کے رسول کا بلاوا تے کناں میں پی جائے سارے کام چھڈ کے آ جایا کرو، سارے کام چھڈ دو. حتیٰ کہ محدثین اور مفسرین اس آیت مبارکہ دی تشریح تے تفسیر بیان کردے ہویا ارشاد فرمانے نے اللہ دی ذات بابرکات نے فرمایا او میرے بندیو اگر تسی میری نماز بھی پڑھتے ہو نا، نماز نالوں ضروری کام کیڑا ہو سکتا ہے؟ اور کوئی کام ہو سکتا ہے نماز نال ضروری؟ بولو بھی سارے بولو. ہاں اج پتہ چل جائے کرا نہیں بولتا پہ نہیں اجے بھی سارے بولے. نماز نالوں کوئی ضروری کام ہے نہیں. شیخ صاحب ذرا اکھاں تو تھوڑا جا پردہ تا چکو ذرا مینوں تھوڑی صحیح زیارت ہوے ذرا. نماز نالوں فرض نماز نالوں کوئی ضروری کام نہیں. مفسرین تے محدثین فرماندے نے کہ اللہ تعالیٰ نے فرمایا میرے بندیو تسی میری نماز بھی پڑھتے ہو، تسی مینوں رکوع بھی کرتے ہو، تسی مینوں سجدہ بھی کرتے ہو، تسی میرے سامنے قیام بھی کرتے ہو، میرے سامنے تسی جبینے نیاز بھی چکاتے ہو، تے نماز دے وچ تانوں میرے پیارے محبوب بلا لین، نماز چھڈ کے میرے محبوب دے قدماں وچ حاضر ہو جائے. باقی کام کہڑے نے؟ باقی کاموں کی کی حیثیت ہے؟ تو روٹی پیا کھانا ہوئے مینوں ٹائم نہیں ملیا، تو کارو پیا کرنا ٹائم نہیں ملیا، میں دفترے بیٹھا تھا مینوں ٹائم نہیں ملیا. کیوں نہیں آیا بھائی نماز پڑھن؟ جی میں کام پیا کرتا تھا، جی میرے مہمان آ گئے سن، جی فلانا کام ہو گیا سی، اینج ہو گیا سی، وہ ہو گیا سی. اور تیرے ان کاموں کی کی حیثیت ہے؟ اے تیرے دنیاوی کاموں دی قرآن پاک دی اس آیت کے سامنے تے حضور علیہ السلام تو سلام دے بلاوے دے سامنے تیرے دنیاوی کاموں دی تے تیرے ذاتی کاموں دی کی حیثیت ہے؟ اللہ نے فرمایا ہے میرے بندیو تسی میری نماز بھی پڑھتے ہو، میرے محبوب بلان میری نماز چھڈ کے میرے محبوب دے قدماں وچ حاضر ہو جایا. تے جدوں میرے محبوب دی گل سن لو، کام پورا کر دو، حکم دے عمل ہو جاوے، واپس جاؤ تے دوبارہ نماز نیتن دی ضرورت نہیں، جتوں چھڈی سی اتوں جا کے شروع کر لو. تہاڈی نماز نہیں ٹوٹے گی. کیوں نہیں ٹوٹے گی؟ تسی کعبے والوں منہ موڑ کے کعبے وال منہ کیتا ہے. تسی کعبے والوں منہ موڑ کے کعبے وال منہ کیتا ہے. اس واسطے تہاڈی نماز نہیں ٹوٹی. اعلیٰ حضرت امام احمد رضا رحمۃ اللہ علیہ فرماتے ہیں حاجی ہو شاہ کا روزہ دیکھو، حاجی ہو شاہ کا روزہ دیکھو، سب تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو. یہ بلاوا حضور دا کوئی ایویں جی گل نہیں. کڈے خوش نصیب نے او کن جنہ کناں دے وچ نبی پاک علیہ السلام دی آواز پیندی ہے. تے صحابہ کرام کہندے نے اسی مسجد نبوی دے وچ بیٹھے ہوئے ہاں، وگو آوے تیرے والے تے ولے دیاں زلفاں والے، آمین دے کنڈل والے، وگو آوے تیرے والے، طاہا دی جبین والے تے وارا فان اللہ کا ذکر رکھ دے تاج والے، ممبر پاک دے تے جلوہ روز ہو کے فرماندے نے پئے یا ایھا الناس قد اذلکم شہر عظیم. حضور فرماندے نے دنیا والےو تانوں نہیں پتا تہاڈی زندگی وچ کیڑا مہینہ آ رہا ہے؟ اے صحابہ کرام، اے میرے او غلامو،
تانوں نہیں پتا خبردار ہو جاؤ آگاہ ہو جاؤ آشنا ہو جاؤ تانوں نہیں پتا تہاڈی زندگی وچ کیڑا مہینہ آ رہا ہے یا رسول اللہ تیرے والا کیڑا مہینہ آ رہا ہے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہ کوئی عام مہینہ نہیں آ رہا یہ کوئی عام ماہ مبارک نہیں آ رہا وہ مہینہ آ رہا ہے جس بارے میں کہنا وا شہر العظیم یہ بہت بڑا مہینہ آ رہا ہے گل دی سمجھ آئی ہے یہ بہت بڑا مہینہ آ رہا ہے بڑا مہینہ آ رہا بہت عظیم کا معنی ہے بہت بڑا مہینہ آ رہا ہے ہوں جن دن رمضان شریف دے اُنے دن محرم دے جن دن رمضان دے اُنے دن سفر دے جن دن رمضان دے اُنے دن شعبان دے جن دن رمضان دے اُنے دن شوال دے جن دن رمضان دے اُنے دن ذوالحجہ مبارکہ دے جن دن رمضان دے اُنے دن تے ہونیاں راتاں ہونیاں صبح تے ہونیاں شاماں دوسرے 11 مہینے دیا یہ تو نہیں کوئی ہو سکتا کہ محرم شریف دے 30 دن نے رمضان شریف دے 40 دن نے تا کر کے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا شہر العظیم یہ بہت بڑا مہینہ ہے دوجے مہینے دے اگر دن 29 نے تو اس مہینے دے 50 دن نے تا فرمایا وے شہر العظیم یہ بہت بڑا مہینہ نہیں جنیاں شاماں جن دن تے جنیاں راتاں تے جنیاں صبح دوجے 11 مہینیاں دیاں نے اونے دن ماہ رمضان شریف دے نے اونیاں راتاں ماہ رمضان شریف دیاں نے تے شہر العظیم کیوں آکھیا محرم شہر العظیم نہیں آکھیا سفر نو شہر العظیم نہیں آکھیا ربیع الاول نو شہر العظیم نہیں آکھیا ربیع الاخر نو شہر العظیم نہیں آکھیا جمادی الاول نو شہر العظیم نہیں آکھیا جمادی الثانی نو شہر العظیم نہیں آکھیا رجب المرجب نو شہر العظیم نہیں آکھیا شعبان المعظم نو شہر العظیم نہیں آکھیا شوال المکرم نو شہر العظیم نہیں آکھیا ذوالقعدہ شریف نو شہر العظیم نہیں آکھیا ذوالحجہ مبارکہ نو شہر العظیم نہیں آکھیا اگر شہر العظیم آکھیا وے تے ماہ رمضان المبارک نو فرمایا ہے اے شہر العظیم ہے یہ بہت بڑا مہینہ ہے یا رسول اللہ دوجے مہینے نو بڑا مہینہ ہے یہ دن زیادہ نے فرمایا نہیں یا رسول اللہ دی راتاں زیادہ نے فرمایا نہیں یا رسول اللہ دی صبح زیادہ نے فرمایا نہیں یا رسول اللہ دی شاماں زیادہ نے فرمایا نہیں تو یا رسول اللہ پھر دوجے مہینے نو بہت بڑا مہینہ کس طرح ہو گیا ہے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا مقام خدا نے اس پاک مہینے نو عطا فرمایا نو او مقام دوجے مہینے نو نہیں عطا فرمایا دوجے مہینے نالوں اس مہینے دا مقام وڈا ہے دن ہونے ہی نے راتاں ہونی ہی نے صبح ہونی ہی نے شاماں ہونی ہی نے لیکن دوجے مہینے نالوں یہ مقام وڈا ہے دوجے مہینے نالوں یہ درجہ وڈا ہے دوجے مہینے نالوں یہ رفت بڑی اچھی ہے یہ مقام بڑا اچا ہے دوجے مہینے کا مقام بھی بڑا ہے لیکن اس پاک مہینے کا کی مقام ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن ٹھیک ہے ہوں ٹرین کریں گے تو اگوں پتہ چلے گا نا ہوں ہر جمعے پانی پی پی کے تقریر تو نہیں نہ کرنی اگلا جمعہ اللہ تعالیٰ خیر کرے روزہ رکھ کے پڑھنا تے پڑھانا ہے نا تے آج کو ٹرین کریں گے تو اگوں پتہ چلے گا نا جزاک اللہ جی اور یہ بھی یاد رکھا جی چلتے چلتے گل سن لو صبر میں کون ہے کرنے والا صبر تو کون ہے کرنے والا اگر تو آ کے نا میں صبر کرنا وا تو میں صبر کر کے روزہ رکھیا ہے تیرے کی طاقت ہے تو صبر کرے
تو تے رمضان شریف تو علاوہ 1 گھنٹہ صبر نہیں کر سکتا. 1 گھنٹہ گزر کے لیا پانی کا گلاس لیا وہ پیپسی اتوں فلانی بوتل پڑی کی ہوا ہے پیاس لگ گئی. تو تے برداشت نہیں کر سکتا, تو تے صبر ہی نہیں کر سکتا. اللہ دیا بندیا روزہ رکھنا تیرا کام ہے, صبر دینا خدا دا کام ہے. کئی لوگ کہتے ہیں جی سارے کو روزہ رہتا ہی نہیں, سارے کو روزہ رکھے نہیں جاتا, دھوپے کام کرنے اسی انج کرنے یہ کرنے وہ کرنے. تو دھوپے کام کرنا, میں تینوں ایسے بندے وکھانا وا جڑے روزہ رکھ کے پٹھیاں تے کھلو کے کام کرتے ہیں. لویا ٹالن والیاں پٹھیاں جڑیاں نے نا انہاں اتنے کھلو کے کئی لوگ روزہ رکھ کے کام کرتے ہیں, پر انہاں دا تقویٰ اپنے صبر دے اوتے نہیں, انہاں دا بھروسہ اپنے آپ دے اوتے نہیں کہ میں صبر کرنا. وہ کہندے نے سخت و سخت کام کرو, سخت تو سخت کام کرو, لیکن روزہ رکھنا ساڈا کام ہے, صبر دینا خدا دا کام ہے. جنوں خدا صبر دے, جنوں خدا صبر عطا فرماوے, وہ روزے ہون گرمیاں دے, روزے ہون سردیاں دے. کئی لوگ جیڑ تے ہاڑ تے جون تے جولائی دے دنوں دے روزے بھی نہیں چھڑدے, تے جنہ بہانا بنانا ہوندا ہے نا وہ جنوری فروری دے روزے بھی چھڑ دے ہیں, وہ تے ماہ دے روزے بھی چھڑ دے. نہیں جی سارے کو رہندا نہیں جی بہنا جو تیرا بھروسہ ہی خدا دے اوتے نہیں, تیرا بھروسہ اپنے اوتے وے, اپنے اوتے بھروسہ نہ کر, بھروسہ کرنا ہے تو خدا دی ذات دے اوتے کر. جنہیں حضرت ایوب علیہ السلام نے بھی صبر عطا فرمایا, جنہیں حضرت سیدنا ابراہیم علیہ السلام نے بھی صبر عطا فرمایا, جنہیں حضرت سیدنا اسماعیل علیہ السلام نے بھی صبر عطا فرمایا, جنہیں حضرت سیدنا یوسف علیہ السلام نے بھی صبر عطا فرمایا, جنہیں حضرت سیدنا یعقوب علیہ السلام نے بھی صبر عطا فرمایا. اینا خدا نے صبر عطا فرمایا سی کہ 40 دن پیو پتر دے کولوں جدا رہا تے پتر پیو دے کولوں جدا رہا, لیکن اللہ دی ذات صبر دینے والی. تو رب العالمین دی ذات بابرکات دے پیارے محبوب نے فرمایا لوگو آؤ استقبال کریے ماہ رمضان شریف کا. یا رسول اللہ فرمایا, یا رسول اللہ کس طرح؟ فرمایا آؤ میں تمہیں خبر دینا تے اتنے وہ مہینہ آ رہا ہے, تاری زندگی دے وچ وہ مہینہ آ رہا ہے, تسی اس مہینے دے اندر قدم رکھتے ہو پے جس مہینے نو خدا تعالی نے شہر عظیم فرمایا ہے. یہ بڑا عظمت والا مہینہ, عظیم دا معنی وڈا بھی ہے تے عظیم دا معنی عظمت والا بھی ہے. یہ بڑی عظمت والا مہینہ ہے. اور پھر نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اس حدیث پاک میں ارشاد فرمایا اے شہر عظیم بھی ہے تے دوجے نمبر تے اس پاک مہینے دے اندر وہ رات بھی ہے جڑی ایسی رات ہے سارے 1000 مہینوں کے نالوں افضل تے اعلی رات ہے. وہ رات کا نام ہے لیلۃ القدر تے شب قدر. اس رات دے وچ اللہ دی بندگی کرنے والا 1000 مہینوں دے وچ بندگی کرنے والوں زیادہ خدا تعالیٰ کو ثواب حاصل کرتا ہے. اور پھر حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا تہاڈی زندگی دے وچ وہ مہینہ آن والا ہے جس مہینے دے وچ اللہ تعالیٰ اپنے مومن بندے دا رزق وداندا ہے. رزق وداندا ہے. یہ بھی گل صحیح ہے جڑی خدا تعالیٰ نے روزے ازل وچ تیری قسمت وچ میری قسمت وچ جو کچھ لکھ دیتا ہوئے وہ ملنا ہے, وہ ملنا ہے. لیکن ایویں تقدیر تقدیر تو لوگ کہتے ہیں کہ تقدیر نہیں بدلی جا سکتی. اے دیکھو حدیث پاک چاہتا ہے حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے جو روزے ازل وچ لکھیا گیا وہ لکھیا گیا, وہ تمہیں ملنا ہی ملنا ہے. لیکن تسی ماہ رمضان المبارک وچ صوم و صلاۃ دی پابندی کرو, عبادت و ریاضت دی سخاوت دی اپنا کثرت کرو, تے پھر اعتکاف بیٹھو, نماز پڑھو,
روزہ رکھو، اس پاک مہینے دے فرضی روزے رکھو تے رات کو نفلی قیام کرو، یعنی اس پاک مہینے دے معمولات کو بجا لیاؤ تے اس پاک مہینے دی برکت نال خدا تیرا تہاڈا رزق ودا دے گا۔ اینوں کی کہندے نے تقدیر وچ جو کچھ لکھیا سی اس تو ود کے مل گیا، تکلیف بدل گئی۔ تقدیر دے وچ جو لکھیا سی او دے وچ ترمیم ہو گئی، تے ترمیم ہوئی کیویں؟ بندے نے عمل کیتا ہے، بندے نے رمضان شریف دا ادب کیتا وے، احترام کیتا وے، نمازاں دی پابندی کیتی، روزے رکھے نے، سحریوں افطاری دا اہتمام تے انتظام کیتا ہے، نالے روزہ رکھیا ہے، نالے روزہ رکھایا وے، نالے روزہ افطار کیتا ہے، نالے روزہ افطار کرایا وے، سخاوت، عبادت، ریاضت، تلاوت کی کثرت کی ہے، یہ برکت نال خدا تعالیٰ نے وہ رزق میں اضافہ فرما دیتا ہے۔ پھر حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے وہ مہینہ آ رہا وے، بڑی لمبی حدیث ہے جہے میں چند ایک جملے بیان پیا کرنا وا۔ فرمایا اے وہ مہینہ آ رہا وے جدا پہلا اشرا رحمت ہی رحمت ہے، سبحان اللہ، جدا پہلا اشرا رحمت ہی رحمت ہے، اولہ رحمت، اے پہلے 10 دن رحمت ہی رحمت نے، اللہ تعالی دیا رحمتاں برکتاں دا نزول ہوندا وے، تے دعا کرو اللہ تعالی دی بارگاہ دے اندر ادھروں رمضان دا مہینہ آ جاوے، ادھروں اللہ تعالی دی رحمتاں دیاں بارشاں آ جان۔ اے مہینہ رحمت اے پہلا اشرا رحمت رحمت، حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَأَوْسَطُهُ مغفرۃ، ایدا دوسرا اشرا تے درمیانی اشرا بخشش ہی بخشش ہے، مغفرت ہی مغفرت ہے۔ اگر کوئی خدا دی بارگاہ دے اندر اپنے گناہوں دی معافی منگے گا، پروردگار عالم اس پاک مہینے دی برکت دے نال او دے گناہ معاف فرما دے گا۔ بڑے بڑے لوگ اس پاک مہینے دے وچ جہنم دے کولوں آزادی حاصل کرتے ہیں، اپنے گناہاں دی بخشش کراندے نے۔ اللہ رب العالمین دی ذات بابرکات انہاں نوں انج بنا دیندی ہے جویں اج نو مولود بچہ پیدا ہویا ہے۔ ایک ایک لمحے دے وچ تے ایک ایک گھڑی دے وچ ایک ایک سال دے وچ اللہ تعالی لکھاں تے کروڑاں مسلماناں نوں جہنم تو آزادی دا پروانہ عطا فرماوندا ہے۔ فرمایا یہ آخری اشرا جہنم دے کولوں آزادی حاصل کرن دا تے آخری اشرے دے اندر پڑھو اے دعا پڑھیا کرو اللہم اجرنا من النار، یا اللہ سانو جہنم دی اگ تو آزادی عطا فرما، اجرنا من النار، جہنم دی اگ تو آزادی عطا فرما۔ یہ دعا یہ نہیں ساڈے امام صاحب دعا منگتے آمین، بس جدوں بھی دعا منگنی امام صاحب نے اسی کی کہنا آمین، وہ ٹھیک ہے، فرض نماز تو بعد دعا منگی جا رہی ہے تہاڈا حق ہے آمین، جمعے دی نماز تو بعد دعا منگی جاوے تہاڈا حق بندا آکھو آمین، سنتا نفل تو بعد دعا منگی جاوے تہاڈا حق بندا آکھو آمین، ختم شریف تو بعد دعا منگی جاوے تہاڈا حق بندا آکھو آمین۔ اجتماعی طور تے دعا منگی جاوے تے امام صاحب دعا منگن تے تسی کی کہنا وے آمین، لیکن یہ کوئی ضروری نہیں جدو دعا منگنی ہے امام صاحب نال منگنی ہے، آپ ہی بھی کدی رات نو بہ کے مصلا بچھا کے اللہ تعالیٰ کو دعا منگیا رات نو جدو ساری دنیا ستی ہوئے تسی اٹھو مصلا بچھاؤ۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ دا کی معمول سی رمضان شریف دے اندر؟ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ دا معمول سی آپ ماہ رمضان شریف دے وچ 61 قرآن پاک ختم کرتے ہیں۔ ساڈے واسطے روزانہ کا ایک سپارہ ختم کرنا مشکل، ایک سپارہ روزانہ کا نہیں پڑھ سکتے،
61 قرآن پاک ماہ رمضان دے وچ 61 قرآن پاک حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ ختم کرتے ہوں سن. اینا قرآن پاک نال لگاؤ، اینی قرآن پاک دے نال لگن. ایک قرآن پاک دن دے اندر ختم کرتے سن تے ایک قرآن پاک رات نو نماز تراویح دے وچ ختم کرتے ہوں تے 60 تے ایک قرآن پاک اضافی ختم کرتے سن. 61 قرآن پاک حضرت امام اعظم ابو حنیفہ رمضان مبارک دے وچ ختم کرتے ہوئے سن. تے جی بڑی مشہور روایت ہے، جس جیل خانے دے جس کمرے دے وچ آپ نو شہادت دا مقام حاصل ہویا سی، اس کمرے دے وچ آپ نے ہزاروں کی تعداد میں قرآن پاک ختم کیا. ہزاروں کی تعداد میں، لیکن اگے پیچھے بھی قرآن پاک پڑھنا ہے. رمضان شریف دے وچ کثرت دے نال قرآن پاک پڑھنا ہے. فجر دی نماز تو بعد، زور دی نماز تو بعد، عصر دی نماز تو بعد، مغرب دی نماز تو بعد، عشاء دی نماز تو بعد. رمضان صرف موج میلے کا نام نہیں. رمضان شریف صرف اور صرف مسجد وچ آ کے فضول گپا مارن کا نام نہیں. رمضان شریف مسجد وچ آ کے شرارتیں کرن کا نام نہیں. رمضان شریف مسجد کے اندر ایک رسمی اور رواجی طور پہ حاضری دینے کا نام نہیں. رمضان شریف دی حقیقت نو سمجھو کہ رمضان ساڈے کول آیا کیوں ہے تے رمضان شریف سانو دین کی آیا وے تے کرن کی آیا وے. تواڈے گھر مہمان آ جاوے پوچھتے ہو نا سرکار جی اج کس طرح آ گئے ہو، اج کدوں چن چڑھیا، اج کنے تمہیں بھیجا وے، اج کس طرح قدم رنجا فرمایا وے. تھی وہ آن کا مقصد پوچھتے ہو، وہ پھر اپنے آن کا مقصد بیان کرتا ہے. میں فلانے کام آیا وا، مینو فلانے نے بھیجا وے، میں اس واسطے آیا وا، مینو آ مقصد سی آن کا. یہ بھی ویکو رمضان شریف کیوں آتا وے. رمضان شریف آتا وے تے گناہ پچھوڑ دے واسطے، کیونکہ میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سارا سال 11 مہینے، سارا سال 11 مہینے اللہ تعالیٰ اپنے فرشتیاں نو حکم دینا وے جنت نو راستہ کر دو، جنت نو سجا دو. یا اللہ کیوں؟ فرمایا ایس مہینے تو بعد رمضان آن والا وے، 2 مہینوں تو بعد رمضان آن والا ہے، 3 مہینوں تو بعد رمضان آن والا ہے، 4 مہینوں تو بعد رمضان آن والا وے. اے رمضان شریف دے آن تو پہلے جنت نو سجا دو. جنت نو یا اللہ کیوں سجائیے؟ فرمایا اے جنت وچ میرے پیارے محبوب دے امتیاں نے آنا ہے. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جب رمضان دا چند طلوع ہو جاندا ہے غلقت ابواب جہنم. حضور علیہ الصلوۃ والسلام فرماؤندے نے جب رمضان مبارک دا چند طلوع ہوندا وے جہنم دے دروازے وغلقت ابواب جہنم، جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے. وفتحت ابواب الجنت، فرمایا جنت دے دروازے کھول دیتے جاندے نے. کیسی خوش نصیبی ہے. جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے کہ جنت دے دروازے کھول دیتے جاندے نے. دروازے بند کرنے کا کی مقصد ہے تے دروازے کھولن کا کی مقصد ہے؟ جزاک اللہ. دروازے بند کرنے کا کی مقصد ہے، دروازے کھولن کا کی مقصد ہے؟ مقصد یہ جزاک اللہ، مقصد یہ اے دروازہ پہلے کھلا سی، ہوں دروازہ بند ہے، ہوں ادھر آن کی کوئی کوشش نہ کرے. اور 11 مہینے جہنم دے دروازے کھلے رہتے ہیں، رمضان مبارک دے وچ جہنم دے دروازے بند ہو جاتے ہیں. دروازے بند کرنے کا مقصد ہے لوگوں ہوں ایس پاک مہینے دے وچ جہنم وچ آن دی کوشش نہ کریا جے، دوزخ وچ آن دی کوشش نہ کریا جے، دروازہ بند ہو گیا وے. تے اے دروازے کھولن دا مقصد ہے جنت دے دروازے کھولن دا مقصد ہے
کہ یہ صرف 8 جنتاں دے 8 دروازے نہیں کھلے. ایک حدیث پاک کے چاہتا ہے حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے رمضان المبارک دے وچ اللہ تعالی دی رحمتاں دے 360 دروازے کھول دیتے گئے. تے دروازے کھولن دا مقصد ہے 100 بسم اللہ. جی آیاں نو پیسے لے کے آ رہے ہو 100 بسم اللہ. مسجد کی خدمت کرنے واسطے تسی ارادہ پہ کرتے ہو 100 بسم اللہ. جنت دے دروازے کھولن دا مقصد ہے لوگو تسی مہمان ہو تے میں میزبان ہاں. آؤ تواڈے واسطے جنت دے دروازے کھلے نے. 100 بسم اللہ. جی آیاں نو ویلکم آؤ صحیح. یعنی جنت دے دروازے کھولے جا رہے ہیں. ہن تسی گناہ نہیں کرنے, نمازاں پڑھنیاں نے, روزے رکھنے نے, تراویحاں پڑھنیاں نے, تلاوتاں کرنیاں نے, عبادتاں کرنیاں نے, سخاوتاں کرنیاں نے, ریاستاں کرنیاں نے, اور اللہ سے اللہ دے رسول نو راضی کرنا ہے. تے مسجداں دی رونقاں نو ودھانا ہے, اپنی مسجداں نو آباد کرنا ہے, خدا دے گھر نو آباد کرنا ہے. تے شیطان نو زنجیراں وچ جکڑ دتا جاندا ہے. شیطان قیدی ہو جاتا ہے. تو ہوں تمہیں شیطان کا ڈر تے خطرہ نہیں رہنا چاہیے. یہ نہ خیال کرا جی ہوں میرے تے شیطان کا فرق لگ جائے گا, شیطان کے مگروں فریب میں آ جاواں گا, شیطان کے داؤ میں آ جاواں گا. نہیں, شیطان تے قید ہو گیا وے, شیطان تے جکڑ کرتا وے. تے تو ہن آسانی دے نال 5 وقت دی نماز پڑھ, روزے رکھ, شہری افطاری دا اہتمام انتظام کر. اے دعا کرو اللہ رب العالمین دی ذات بابرکات سانو اے پاک مہینہ نصیب فرمائے. بڑا کرما والا مہینہ ہے تے بڑیاں عظمتاں والا مہینہ ہے. تے کئی او بھی ماشاءاللہ خوش نصیب وہ لوگ ہیں نے جنہ دیاں زندگیاں دے وچ دوجی مرتبہ گرمیاں دے روزے آ رہے ہیں. جنہ دیاں زندگیاں وچ دوجی مرتبہ گرمیاں دے روزے آ رہے ہیں. اور گرمیاں دے روزے جڑے نا یہ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا ہے مینوں 3 چیزاں پسند نے تے 3 چیزاں دے وچ مینوں ایک اے چیز پسند ہے کہ میں گرمیاں دے روزے رکھاں. میں شدت دی گرمی پیندی ہوے تے میں صبح سحری تو لے کے شام غروب آفتاب تک ثواب دی تے عبادت دی نیت نال کھانا پینا ترک کر دواں. اور پھر نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حدیث پاک میں ارشاد فرمایا جڑا بندہ جھوٹ بولدا ہے تے جھوٹ دے اوتے عمل کردا ہے. نال نال اصلاح بھی ہونی چاہیے نا. روزہ رکھ کے کئی لوگ پتہ نہیں کی کچھ کرتے پھرتے, روزہ بھی رکھی ہوندے نے, چگلیاں بھی کری ہوندے نے, روزہ بھی رکھی ہوندے نے, جھوٹ بھی بولی ہوندے, روزہ بھی رکھی ہوندے نے, جھوٹیاں گواہیاں بھی دئی ہوندے نے, روزہ بھی رکھی ہوندے نے تے پھر ہیرا پھیریاں بھی کری ہوندے نے, روزہ بھی رکھی ہوندے نے تے ظلم و ستم بھی کری ہوندے نے, روزہ بھی رکھی ہوندے نے تے گناہاں دے نال اپنے نامہ اعمال بھی سیاہ کری ہوندے نے. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک گناہ کا ذکر کردے ہوئے فرمایا جڑا بندہ روزہ رکھ کے جھوٹ بولدا ہے تے جھوٹ دے اوتے عمل کردا وے, جھوٹ بولدا ہے تے بولو جھوٹ دے اوتے اگر کوئی عمل کردا وے. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ تعالیٰ نو او دے بھکھیاں تے پیاسیاں رہن دی کوئی ضرورت نہیں. وہ بھکھا رہے پیاسا رہے خدا تعالیٰ نو کوئی پرواہ نہیں. انہوں سوائے بھوک تو تے پیاس تو کچھ بھی حاصل نہیں ہوتا. اس کی وجہ یہ کہ انہیں روزہ تے رکھیا ہے پر روزے دی حقیقت نو نہیں سمجھیا. تے میں گزارش کرنا وا کہ ماہ رمضان المبارک دے وچ جن بھی اس پاک مہینے دے معمولات نے انہوں نے پوریا کرنے کی کوشش کرو. بالخصوص 5 وقت کی نماز تو علاوہ فجر کی نماز تو بعد جامع مسجد قمر الاسلام دے وچ بڑے عرصے تو 20 روزہ درس تفہیم دین ہوندا وے. زیادہ تو زیادہ روزانہ صبح 10 نہیں تے 12 منٹ دا ہوندا وے. پتہ مینوں بھی ہوندا وے تمہیں نیندر آئی ہوئی نے, سستیاں پہ ہوئی نے, تازی تازی روٹی کھادی ہوں, سحری کھادی ہوں, کسی نے جا کے سونا ہوتا ہے, کسی نے جا کے کوئی سیر کرنی ہوں, کسی نے کام دے اتنے جانا ہوتا ہے. یہ سانوں بھی تے قیمتی ٹائم کا احساس ہے لیکن کم از کم تسی بھی ذرا کو اللہ تعالیٰ دے قرآن کا احساس کرے, دین کا احساس کرو. تھی 24 گھنٹوں میں چند منٹ بھی تسی خدا تعالیٰ دے
دین واسطے نہ دو تو پھر کیسی حیرانگی والی گل ہے. فجر کی نماز تو بعد یکم رمضان تو لے کے 20 رمضان تک شیڈول چھپیا ہے, تسی پڑھیا ہے. 20 روزہ درس قرآن فجر کی نماز تو بعد. پھر رمضان المبارک دے خطبات جمعہ تو المبارک دے جڑے موضوعات نے وہ بھی پڑھو تے پھر انہاں دی جستجو کرو کہ اے جمعے اے بیان ہونا ہے, اے جمعے اے بیان ہونا ہے. اس رمضان شریف دے شیڈول دے ہوتے رمضان شریف دے سحری افطاری دا کیلنڈر بھی ہے, جمعہ المبارک دے موضوعات بھی نے, اور پھر درس تفہیم دین دے موضوعات بھی نے, اور بھی تھلے ہدایات لکھی ہوئی نے. یہ ہدایات ضرور پڑھو, ساریاں اس وقت جمعے میں بیان نہیں کیتیاں جا سکدیاں. شیڈول دے اوتے جڑیاں ہدایات لکھی ہوئی نے نا رمضان شریف دے بارے, یہ حاصل کر کے ضرور پر ضرور پڑھو تے انہاں ہدایات نوں یاد رکھو تے انہاں دے اوتے عمل کرن دی کوشش کرو تاکہ تہاڈا رمضان شریف جو ہے نا تقوی پرہیزگاری نال گزرے. یہ کورس تقوی پرہیزگاری دا ضائع نہیں ہونا چاہیے. اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے. میں ہن 1-2 منٹ تو ذرا حساب دواں کہ اے چوتھا جمعہ المبارک ہے ماشاءاللہ تسی مسجد کی خدمت کرتے ہو. چوتھا جمعہ المبارک اس تو 3 جمعے پیچھے جائیے تے پہلے جمعے 900 روپیہ ہویا سی, دوسرے جمعے 2100 روپیہ ہویا سی, تے تیسرے جمعے ماشاءاللہ 3500 روپیہ ہویا سی. اج چوتھا جمعہ ہے, اج پتہ نہیں کی ہویا کی نہیں ہویا. یہ بھی تمہیں اگلے جمعے دس دیتا جائے گا. تے اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال اے جڑا تسی جمعہ المبارک دے تے مسجد کی خدمت کرتے ہو اور یہ نال نال لکھی جا رہی ہے. اگر کوئی بندہ چاہتا ہے نا کہ میں مسجد کی 1500 روپیہ خدمت کرنا وا تو وہ اپنی رسید بھی لے سکتا. مسجد کی رسید لوے, رسید ضرور پر ضرور لوے تاکہ وہ بھی ثبوت ہونا چاہیے کہ میں مسجد کی خدمت کی ہے. مسجد کے ریکارڈ دے وچ بھی ہونا چاہیے, ثبوت ہونا چاہیے. تے پھر اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال اس مہینے دے وچ آمدنی اور خرچہ کر کے بھی اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال اضافی بجٹ بچ گیا. اضافی بجٹ ضرور بچیا ہوا اس مہینے دے وچ. نہیں تو پہلے تو پتہ نہیں, اللہ رسول بہتر جانتے ہیں کنا کو گھاٹا پیندا سی, کنا کو خسارا پیش آتا سی. لہذا تسی یہ روٹین جاری رکھو, ہر جمعے 50 روپے مسجد کی خدمت ہر بندہ ضرور کرنے کی کوشش کرے. جڑے بندے کماندے نے چلو انہاں واسطے ضروری ہے, جڑے نہیں کماندے چلو وہ جن بھی توفیق ہو سکتی خدمت کرن, لیکن جڑے بندے کماندے نے نا پاویں وہ میرا کوئی شاگرد ہے پاویں وہ نمازی ہے, لیکن اپنی نیک کمائی دے وچوں ہر بندہ جمعے والے دن ایسے نہیں تو چلو کم از کم مسجد کے گلے دے وچ 50 روپے ضرور پا دو تے اے تسی دئی ہوو گے, خدا تعالیٰ تانوں برکت عطا فرمائی ہوے گا. واخر دعوانا الحمدللہ.